سب تعریف اس اللہ وحدہ لا شریک لہ واسطے جس خالق کائنات نے اپنے پیارے حبیب پاک صاحب الاولاد حضور محمد مصطفیٰ احمد مجتبی صلی اللہ تعالی علیہ وسلم مہد فیل سانو نور ایمان عطا فرمایا۔ دعا ہے کہ مولا کریم آخر دم تک ساڑے دلوں دے اندر نور ایمان قائم دائم ثابت رکھے۔ اللہ رب العزت نے ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ، جنہاں لوگاں نے کہا کہ اللہ ساڈا رب ہے، یعنی اللہ دی ذات تے ایمان لے آئے، ثم استقاموا، پھر اودے تے ثابت قدم ہو گئے، ڈٹ گئے، جنہاں نے اللہ نو من لیا، انہاں نے یقیناً اللہ دے رسولہ نو بھی من لیا، اللہ دے بھیجے ہوئے نبیاں تے بھی ایمان لیا، جڑا رب تے ایمان لے آیا، رب دیاں بھیجیاں ہوئیاں آسمانی کتاباں تے بھی یقیناً ایمان لے آیا، اور جنہاں نے رب نو من لیا وہ یقیناً فرشتیاں دی عظمت تے بھی ایمان لے آئے، جنہاں نے رب نو من لیا یقیناً انہوں نے قیامت نو بھی من لیا کہ قیامت برحق اور آئے گی، جڑے خدا دی ذات تے ایمان لے آئے انہوں نے رب دی تقدیر نو بھی من لیا کہ تقدیر فائدے مند ہوئے یا نقصان دے ہوئے من اللہ تعالی، تقدیر اللہ دی طرفوں مقرر، اس بات دے اتے بھی ایمان لے آئے، اور جنہاں نے رب نو من لیا وہ یقیناً قبر دے حساب کتاب تے بھی سوال جواب تے بھی ایمان لے آئے، انہوں بھی من لیا۔ ایمان باللہ دے بہت سارے تقاضے بھی اللہ دی ذات تے ایمان لیان دے سارے تقاضے جنہاں اللہ نو رب من لیا، رب دی فرض کیتی ہوئی 5 نمازاں نو بھی من لیا اور انہاں نو ادا بھی کیتا، جنہاں نے اللہ نو رب من لیا سال دے اندر ایک بار رمضان شریف دے روزے جڑے رب نے فرض فرمائے انہاں دی فرضیت نو من کے پھر انہاں دی ادائیگی بھی کی تھی، روزے رکھے، جنہاں نے اللہ نو اپنا رب من لیا سال بعد اپنے مالاں دی زکاة جو رب نے فرض فرمائی، زکاة دی فرضیت تے بھی ایمان لے آئے اور زکاة ادا بھی کی تھی، جنہاں نے اللہ نو اپنا رب من لیا انہاں نے زندگی دے اندر ایک بار جڑا رب نے حج فرض فرمایا او دی فرضیت دے اتے بھی ایمان لے آئے، اور اگر طاقت ہوئے تو حج بھی ادا کر دیں۔ صرف اللہ نو من لینا کافی نہیں، اللہ تعالیٰ نو منن دے لوازمات اور رب دے ایمان لیان دی وجہ او دے فرائض، او دے حقوق اور او دے دین دی سربلندی واسطے اپنی محنت اور جد و جہد بھی ضروری ہے، انہاں چیزاں تو بغیر اللہ دی ذات تے ایمان نامکمل ہے۔
رب نو اللہ نو رب من کے نماز نہ پڑھے، روزہ نہ رکھے، قرآن دی تلاوت و زیارت نہ کرے، رب دی ذات دے اتے ایمان بے معنی ہو جاندے۔ اس واسطے ارشاد فرمایا ان الذین قالوا ربنا اللہ، جنہاں لوگاں نے کہا کہ اللہ ساڈا رب ہے، ثم استقاموا، پھر او دے تے پکے ہو گئے۔ جدوں پکے ہو گئے، انہاں ساریاں چیزاں نو من لیا، رب دے فرائض، حقوق، انبیاء تے ایمان، کتاباں تے ایمان، قیامت تے ایمان، تقدیر تے ایمان، اور نماز، روزہ، حج، زکوٰۃ، انہاں ساریاں چیزاں نو مان لیا، پھر ثم استقاموا، پھر او دے تے پکے ہو گئے، ثابت قدم ہو گئے۔ شیطان انسان دا دشمن، جن نے روز ازل رب نو یہ کیا سی کہ یا اللہ اس انسان دی وجہ تو میں نو جنتی چو کڈے، تیرے کولوں تے میں انتقام نہیں لے سکتا یا اللہ، کہ تو تے ان اللہ علی کل شیء قدیر، اے بدلہ میں انسان کولوں لواں گا، سیدھے راہ تے بیٹھ جاواں گا۔ ہوئے شیطان تے سیدھے راہ تے بیٹھا ہویا ہوئے، اس تو سوا ایک گل مننے چ نہیں آندی کہ وہ بری نیت نال سیدھے رستے تے بیٹھے۔ مومن تے سیدھے رستے تے آندا ہے ہدایت واسطے، نجات واسطے، اللہ نو راضی کرنے واسطے، لیکن شیطان اے وعدہ کیتا رب نال کہ یا اللہ اس انسان دی وجہ تو کڈے ہی تے سیدھے راہ تے بیٹھ جاواں، سیدھے رستے والیاں دا روپ اپنا کے انہاں دے پیر تلکان دی کوشش کراں گا، لغزش انہاں دے قدماں دے اندر دین دی کوشش کراں گا، ایمان تو پھسلان دی کوشش کراں گا، روپ صراط مستقیم والا ہوئے، لیکن کم کی کراں گا، صراط مستقیم تو تلکان دی کوشش کراں گا، پھسلان دی کوشش کراں گا۔ رب کائنات نے ارشاد فرمایا کہ جڑے میرے ہونگے اِنَّ عِبَادِی لَیْسَ لَکَ عَلَیْہِم بِسُلْطَان، جڑے میرے ہونگے تیرا وس انہاں تے نہیں چلے۔ اور اللہ والے کون ہوندے ہیں؟ اللہ دے بندے کیڑے ہوندے ہیں؟ ثم استقاموا، جڑے رب نو من کے پھر ثابت قدم ہو جائے۔ ادھروں دیاں ادھر گمراہی دیاں آندیاں چلن، ادھروں ادھر آندیاں چلن گمراہی دیاں، لادینیت دیاں، فسق و فجور دیاں، لیکن مومن سرکار نے ارشاد فرمایا او کھجور دے درخت دی طرح آندیاں سارے درخت ہلن لگ پیندے، لیکن کھجور دا درخت نہیں ہلے گا۔ آندیاں آن درختاں دے پتے گرنا شروع ہو جان گے، لیکن کھجور دا پتا کدی نہیں گرے گا۔ ثم استقاموا، فرمایا تسی ثابت قدم ہو گئے تے پھر ویکھو تتنزل علیہم الملائکہ، تواڈی مدد واسطے کس طرح ملائکہ نازل ہون گے۔ دین دے اوتے استقامت، اگر وباواں آن دین دے اوتے استقامت، اگر گمراہی دیاں آندیاں چلن، اور یاد رکھو اسلام دشمناں دی، شیطانی اور طاغوتی قوتاں دی کوشش اسلام تو پھسلان واسطے ہوندی۔ جنہ ملکہ دے اندر غربت آ جائے امداداں دین، امداداں دے کے اپنے خفیہ مقاصد پورے کریں، اور اسلام دوتے حملہ کئی صورتاں دے اندر، کدی رفائی کماں دی صورت،
رفائی کماں دی صورت ہے ہونگے اصلیت انہاں دی ہوئی ہے وہ اسلام دشمن ہونگے لیکن کوشش کی ہوئے گی جے تے اسی آکھیے جی اسی غیر مسلم ہیں تو مسلمانہ ساڑی نہیں ماننی اس واسطے اس طرح حملہ نہیں کرنا مسلمانہ سے انہاں نو اللہ والیاں تو دور کرو کدی نبی دے صحابہ تو دور کرو صحابہ اکرام دے بارے دلچ وسوسے پاؤ کدی اہل بیت دے بارے دلچ وسوسے پاؤ حملے کرو کتاباں لکھو لٹریچر شائع کرو تبلیغاں کراؤے وہ جائیاں کدی اولیاء دی شان تے حملے کرواؤ کدی علماء دی عظمت تے حملے کرواؤ کیونکہ انہاں تو بدزن ہون کے تے اسلام تو دور ہو جائے جدوں تک اللہ والیاں دی محبت انہاں دے دل وچ رہے گی اس وقت تک کہ ثابت قدم رہن گے اس واسطے مختلف ہیلیاں بانیاں نہ انہاں لوگاں نو گمراہ کر ثم استقام رب ارشاد فرماندا ہے اللہ نو رب من لیا او دے حقوق اور فرائض نو من لیا نجات دا رستہ ای دنیا آخرت دیاں کامیابیاں اس رستے دے اندر اس واسطے فرمایا اہدنا الصراط المستقیم ایک او یا اللہ سیدھے راہ تے چلا دے سیدھے رستے دے ثابت قدمی بھی عطا فرما ثابت قدم ہو گئے پاویں بدر دا میدان ہوئے میرے فرشتے نازل ہون 313 ہون تو 1000 دا مقابلہ آسانی نال کر لیں کیوں تتنزل علیہم الملائکہ احد دا میدان ہوئے تبوک دا میدان ہوئے جس میدان دے اندر آج انہاں بزرگاں نے دیکھے سن 65 دی جنگ اللہ اکبر جڑے اج سن 65 دا منظر دیکھے انہاں نو پوچھو انڈیا دے پائلٹ کہندے سن کہ اسی بمب گرانے ہیں پاکستان تے لیکن کوئی انسان سبز رنگ دے چولے پا کے فضا دے اندر پرواز کر رہے ہوندے ہیں اسی بمب سٹنے ہیں وہ ہتھاں وچ قابو کر لیندے نے بمب پھٹن نہیں دیندے انہاں بزرگاں پوچھو جنہاں اپنی اکھاں نال منظر دیکھے انڈیا دے پائلٹ وہ کہندے ہیں کہ ان دیکھی مخلوق شکل انسانہ والی سبز چولے پائے اسی بم سٹنے ہیں وہ قابو کر لیندے لاہور دے علاقے چنہ نے بم سٹے وہ کہندے نہیں انہاں بم قابو کر لے پھٹن نہیں دیتے انہاں دریائے راوی سٹ دیتے نقصانی کوئی نہیں ہویا کیوں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ کوئی بھی مہم آ جائے تو مسلمانہ دی نصرت اور مدد واسطے فتح واسطے اسی آسمانہ تو فرشتہ نو نازل کرا کوئی مہم آ جائے حتیٰ کہ کوئی وبا بھی آ جائے مسلمان بشرطے کے ثابت قدم ہون اسی انہاں دی مدد واسطے فرشتے نازل کریں گے جناب ابراہیم علیہ السلام نو اکل سٹیا گیا فرشتے آگئے حضرت یوسف علیہ السلام نو کھوئے سٹیا گیا فرشتے آگئے آج بھی فرشتے نازل ہو سکتے آج بھی ہو جو ابراہیم کا ایمان پیدا آگ کر سکتی ہے انداز گلستہ پیدا آج بھی فرشتے مدد واسطے آسمانہ تو اتر سکتے حتیٰ کہ رب کائنات نے ارشاد فرمایا کہ جس وقت تو آڈے تھے موت نازل ہوئے فرشتے آنگے موت دے فرشتے تو موت دے فرشتے انہوں دیکھ کے انسان گھبرا جاندے
لیکن فرمایا نہیں تھوڑی تسکین واسطے اسی تانوں تسلیاں دین واسطے تھوڑی حوصلہ افزائی واسطے تتنزل علیہم الملائکہ فرشتے اتار دیں گے تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ فرمائے فرشتے آن گے کس واسطے وہ کہیں گے اللہ تخافوا ولا تحزنوا ہن ڈریا جنا دنیا تو جا رہے بلکل موت نو ویکھ کے ڈریا جنا ولا تحزنوا غمگین تے پریشان بھی نہ ہویا وَأَبْشِرُوا اور فرشتے آ کے کہیں دن ان توانو اسی مبارک دینا آیا موت دی مبارک دینا آیا کیونکہ تھوڑی سونی موت جنت جی داخلے دا سبب بنے گی نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا الموت جسر یوصل الحبیب الی الحبیب موت ایک ایسا پل ہے جڑا یار نو یار دے نال ملا دیندا اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ اس جنت دی توانو مبارک ہوئے دنیا تو جا رہے ہو تے جنت دے حقدار ہو کے جا رہے وابشروا بالجنة التي كنتم توعدون اس جنت دی توانو بشارت ہو کیڑی جنت اس تے بھی غور کرو التی کنتم توعدون جس جنت دا تواڈے نال وعدہ کیتا گیا سی رب تواڈے نال جنت دا وعدہ کیتا سی او جنت دا رب دا وعدہ ممبراں تے بیٹھ کے علماء تانوں قرآن سناندے رہے بھی نماز پڑھو گے روزہ کرو رکھو گے حج کرو گے زکوٰۃ دیو گے تے تانوں جنت ملے گی وہ جڑی جنت دا نام علماء تو ممبراں تو بیٹھ کے سن دے رہے ہن او وعدہ پورا ہون دا ٹائم آیا ہے ہن جے قبر وچ بھی جاؤ گے تے انتظار نہیں کرنا پے گا تہاڈی قبر بھی جنت دا باغ بن جائے ان الذين قالوا ربنا الله ثم استقاموا جنہاں لوگاں نے کہا کہ اللہ ساڈا رب ہے اللہ نو اساں من لے اللہ نو رب من کے ثابت قدم ہو گئے ثم استقاموا ایسے ثابت قدم ہوئے اگر آندیاں چلیاں صحابہ دے بارے وچ بدگمانیاں لیکن مومن اپنے ایمان تے ثابت قدم رہا اہل بیت دے بارے وچ بدگمانیاں دیاں ہواواں چلیاں لیکن ثابت قدم رہے ولیاں دے بارے وچ غوث قطب ابدال ولیاں دے بارے وچ علماء ربانیین دے بارے وچ بدگمانیاں پھیلان دیاں آندیاں چلیاں ثم استقاموا وہ اپنے ایمان تے پکے رہے تتنزل علیہم الملائکہ دنیا دی زندگی دے اندر مشکلات آن اسی انہاں دی مدد واسطے فرشتے نازل کرائیں گے موت دا وقت آ جائے فرشتے نازل کریں گے فرشتے کی کہیں گے اللہ تخافوا ہن ڈرو نہ پریشان تے غمگین نہ ہو بشارت پاؤ اس جنت دی جس جنت دا رب تواڈے نال وعدہ کیتا رب دا او پیغام ممبراں تے علماء تانوں سناندے رہے جنت دا وعدہ یاد دلاندے رہے دوزخ تو عذاب تو ڈراندے رہے اس جنت دے پورا ملن دا وعدہ ہو گیا اور تانوں خوشخبری تے مبارک ادھر فرشتے تسلی دین واسطے بشارت دین واسطے کہ تسی ہن کامیاب ہو کے دنیا تو جا رہے ہو ہن گھبرانا نہیں پریشان نہیں ہونا غمگین نہیں ہونا خوف نہیں کرنا
ادھر ملک الموت آ جاندے تے جدوں خوشیاں دا پروانہ مومن سندا ہے ملک الموت آ کے آنے واحد دے اندر جان قبض کر لیندے لباں تے مسکراہٹ ہوندی ہے جان نکل جاندی نشان مرد مومن باتو گویم ڈاکٹر اقبال نے کہا نشان مرد مومن باتو گویم جو مرگ آیت تبسم بر لبے اوست مومن دی پہچان ہے کہ جدو موت دا وقت آ جائے وہ چہرے تے مسکراہٹ ہوندی کیوں اس واسطے کہ دنیا تو کامیاب ہو کے جا رہے ہیں موت دے وقت انہوں ایک خطرہ نہیں کہ میں نمازاں نہیں پڑھیاں رب نو من لیا سی نمازاں دے نیڑے نہیں گیا مسجد دے نیڑے نہیں گیا ایک خطرہ نہیں ایک خوف نہیں میں رمضان وچ روزے نہیں سن رکھے ایک خوف نہیں کہ میں زکاة نہیں سی ادا کی تھی اللہ نو من کے او دے فرائض پورے کیتے دل بھی مطمئن ہے تو فرشتے بھی آکے بشارتاں دے رہے ہیں اللہ دے حقوق اور فرائض تو سارے پورے کیتے ہیں اور دنیا تو جا رہے ہیں تے رب دا پرونا بن کے جا رہے ہیں رب کائنات نے ارشاد فرمایا نزلا من غفور الرحیم ہن مومن دنیا تو جدوں جاندا ہے قبر وچ جاندا ہے تے رب دا پرونا بن کے جاندا ہے رب دا مہمان بن کے جاندا ہے رب فرماندا ہے قبر دے اندر میں او دا میزبان ہوں تے جدی میزبانی کوئی امیر آدمی کرے وہ بڑا خوش ہوندا ہے تے جدی میزبانی پروردگار آپ کرے قبر دے اندر او دی خوشی دا کی عالم ہوئے گا پھر قبر جا کے یہ بھول جائے گا میں باپ تو جدا ہویا میں پائیاں تو جدا ہویا اولاد تو جدا ہویا دوستاں تو جدا ہو گیا جدو رب دی میزبانی ملدی تے رب دی میزبانی فرشتے میزبانی کرتے ہیں جنت دیا نعمتاں قبر دے اندر پہنچا دیں پھر دنیا دیا دعوتاں بھول جاندے دنیا دیا دوستیاں بھول جاندے پھر اس دوستی تے خوش ہو جاندے کہ فرشتے بھی خدمت کر رہے ہیں یہ ہے دین دے اتے ایمان دے اتے استقامت دی بات نیٹ تے پاویں آندیاں چلن اج ساڈی قوم نوں یہ پتہ نہیں کہ نیٹ تے کیڑیاں کیڑیاں آندیاں چلدیاں پیاں غیر محسوس آندیاں ایمان تو پھسلان واسطے ایمان تو محروم کرنے واسطے ایسیاں آندیاں کہ انہوں جڑا کوئی سپیشلسٹ ہو گئے ایمان دا سپیشلسٹ وہی پہچان سکتا ہے کہ یہ چیز ایمان واسطے خطرناک ورنہ غیر محسوس آندیاں صرف آندیاں نہیں بڑے بڑے وڈے طوفان نیٹ تے چل رہے لیکن مومن نیٹ تو متاثر نہیں ہوتا بے حیائی والے لٹریچر تو متاثر نہیں ہوتا میرا جسم میری مرضی دیاں آندیاں مومن انہاں تو متاثر نہیں ہوئے گا مومن کہے گا کہ میری اولاد شرم و حیا ہونا چاہیے میریاں بچیاں آوارہ نہیں ہونی چاہیے میرے بچے آوارہ نہیں ہونے چاہیے نمازی ہونے چاہیے قرآن دی تلاوت و زیارت اٹھ کے کرن نبی پاک دے غلام بنن آوارگی مادر پیدر آزادی تعلیم تو آزادی نعوذ باللہ من ذالک ایمان تو آزادی بڑیاں آندیاں چل رہی ہیں رب کائنات نے ارشاد فرمایا قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والیو رب ارشاد فرماتا ہے قرآن دے اندر ساڑھے ضمیراں نوں جھنجھوڑ رہے اے ایمان والو خود بھی دوزخ دا ایندھن بنن تو بچ جاؤ ایسے عمل اختیار کرو ایمان دے اتے استقامت اختیار کرو اللہ رسول دی محبت نبیاں ولیاں صدیقہ شہیداں علماء دی محبت اختیار کرو ایمان دے اتے استقامت اختیار کرو جدو ایمان دے اتے استقامت اختیار کرو کہ پھر دوزخ دا ایندھن نہیں بنا
کو انفسکم اپنے آپ نو بھی دوزخ دا ایندھن بنن تو بچاؤ و اہلیکم اپنے اہل و عیال نو بھی بیوی بچیاں نو بھی دوزخ دا ایندھن بنن تو بچاؤ جڑا نیٹ دی پیروی کرے گا وہ یقیناً دوزخ دا ایندھن بنے گا جڑا قرآن دی پیروی کرے گا حدیث دی پیروی کرے گا اللہ والیاں نال محبت کرے گا وہ دوزخ دا ایندھن نہیں بن سکتا اللہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا رسول اللہ یا نبی یا نبی یا نبی یا علی رضی اللہ یا علی رضی اللہ یا غوث اعظم رضی اللہ تعالیٰ رب فرماتا ہے ایمان والیو آپ بھی دوزخ دا ایندھن نہ بنو بچو اپنے اہل و عیال نو بھی دوزخ دا بالن بنن تو بچاؤ یہ دنیا عارضی یہ دنیا فانی ساڑھے ابا و اجداد بھی نہیں رہے انبیاء بھی دنیا تے نہیں رہے کیونکہ جہان عارضی نبی پاک صلی اللہ علیہ وسلم جدوں وفات شریف ہوئی منافقہ نے بڑا شور مچایا توجہ رکھو سرکار نے جدوں دنیا تو پردہ فرمایا آپ کا انتقال ہویا منافقہ نے شور مچایا جے نبی ہوندے سچے نبی ہوندے تے دنیا تو نہ جان دے موت نہ آتی اللہ تعالیٰ نے آپ دے وفات شریف تو پہلے آیت کریمہ نازل فرما دی قد خلت من قبلہ الرسل رب کائنات نے ارشاد فرمایا حضرت آدم علیہ السلام اللہ کے عیسیٰ علیہ السلام تک کتنے نبی اسلام بھیجے دنیا تو چلے اتنے نبی دنیا تو چلے گئے تو میرے نبی علیہ السلام دنیا تو پردہ فرما گئے اس چیز کی علامت نہیں کہ جو سچے نبی ہوتے تو دنیا تو نہ جاتے فرمایا کل نفس ذائقۃ الموت ہر ایک نے دنیا تو جانا تو فرمایا کہ دوسرے انبیاء اسا اٹھا لے نبوت میں فرق نہیں آیا جدو امام الانبیاء دنیا تو چلے گئے میرے کو لا گئے فرماتا میرے پرونے بن کے آ گئے تو پھر انہوں نے نبوت میں کیوں فرق آ سکتا منافقین نے بڑی کوشش کی تھی اور کئی لوگاں دے ایمان ڈول گئے کہ غلط صحیح کر دے پہن کہ جے سچے نبی ہوندی دنیا تو کیوں جان دے جناب ابو بکر صدیق رضی اللہ عنہ نے پہلے حضرت عمر رضی اللہ عنہ نے دیکھا اے صورتحال پیدا ہو چکی منافق پروپیگنڈا کر رہے منافق انہوں کہندے جنہیں اتوں کلمہ پڑھے ہوئے بچوں ایمان نو کینچیاں لائیاں ان لوگاں دے ایمان کٹے منافق اس نو کہندے کافر ہوندہ ہے پکا من کے ہوندہ ہے نہیں مندہ بین تو منافق کہندہ ہے ہم بھی مسلمان ہیں تو ایمان تو لوگاں نو محروم واسطے اتنے لبت کلمہ تھلیوں کئی چیاں لائیاں تھلیوں چھرے پھیر دے لوگاں دے ایمان ضائع کرنے واسطے انہاں لوگاں نے کیا جناب عمر فاروق رضی اللہ عنہ نے جب یہ صورتحال دیکھی تو آپ نے خطبہ ارشاد فرمائے لوگوں نے جمع کر کے اہل مدینہ نے جمع کر حضرت عمر رضی اللہ عنہ فرماتے ہیں کہ جنہیں کیا کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تو چلے گئے میں کوڑے مارا حضرت ابو بکر صدیق رضی اللہ عنہ آئے آپ نے فرمایا عمر تسی ٹھہرو حضرت عمر نے بٹھایا حضرت ابو بکر صدیق نے خطبہ دینا شروع کیا آپ نے آیت کریمہ پڑھی قد خلت من قبلہ الرسل اگر نبی پاک کا انتقال ہو چکے تو رب ارشاد فرماتا کہ آپ تو پہلے دیکھو کتنے رسول دنیا تو جا چکے پھر وہ اجتماع ختم ہویا سرکار دی تدفین دا مرحلہ آیا
سارے سرکار دی تدفین دے وقت موجود سن اس خطبے تو جڑا آدمی بھی اٹھ کے گیا وہ دی زبان تے ای آیت سی قد خلت من قبلہ الرسل مدینہ پاک دے اندر یہ تبلیغ ہو گئی کہ اتنے انبیاء دنیا تو چلے گئے تو اگر نبی پاک دنیا تو پردہ فرما رہے ہیں تو ادھر اللہ دی نبوت دی کوئی فرق نہیں آ رہا ہر زبان تے سی قد خلت من قبلہ الرسل منافقین نے کوئی کمی نہ کی اس موقع تو فائدہ اٹھا کے لوگوں نے بے ایمان کرو لیکن ثم استقاموا ابو بکر صدیق دے خطبے نے وہ استقامت پیدا کی تھی کہ لوگاں دے ایمان بچ گئے ورنہ کئی لوگاں دے ایمان تو پھرن دا مسئلہ پیدا ہو گیا خطرہ پیدا ہو گیا لیکن ابو بکر صدیق رضی اللہ عنہ دے اس خطبے نے لوگاں دے ایماناں نوں سنبھالا دیا استقامت کتنی کوئی بھی آندیاں آن بندہ نہ ڈولے فتنے سجیوں کھبیوں بڑی آوازاں آن گیا آندیاں آن گیا لیکن ایمان دے اتے ثابت قدم رہے کس وقت تک ملک الموت دے آن تک اس تو بعد کوئی خطرہ نہیں جڑا زندگی دے اندر رب کو ڈردا رہے اللہ تعالیٰ انہوں موت دے وقت ڈر تو بے خوف کر دے قبر دے اندر کوئی خوف نہیں آخرت دے کوئی خوف نہیں اللہ تخافو ہون نہ خوف کرو ہون ڈرن دی ضرورت نہیں ساری زندگی رب کو ڈردے رہے ایمان دے اتے ثابت قدم رہے لیکن ہون خوشیاں تے کامیابیاں دا رزلٹ آگے اس واسطے دنیا دے امتحان اس کامیاب ہو کے جا رہے ہو ہون رب دے مانو اللہ تعالیٰ توڑا میزبان ہے ان تو انہوں مبارک دنیا والے افسوس کر رہے ہوندے کہ فرشت مبارک دے رہے ہوندے کہ ان ساڑھے پرونے بن کے آگے ان اسی توڑی خدمت کر رہے اللہ تعالیٰ ایمان دے اتے استقامت نصیب فرمائے نیٹ اور دوسریاں آندیاں تو بچن دی توفیق عطا فرمائے اللہ تعالیٰ سانو دین دے اتے استقامت پکا سچا نمازی اپنے آپ تے نبی پاک دی غلامی دا رنگ چڑھان دی توفیق عطا فرمائے اپنی اولاداں نو بھی سرکار دا غلام بنان دی توفیق عطا فرمائے اللہم صلی علی سیدنا مولانا محمد